سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات پاک واسطے، درود و سلام سید الانبیاء آقا دو جہاں امام اعظم قائد اعظم رہبر آدم شمع دے ویر بدر منیر جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بابرکت ذات پاک واسطے۔ حضرات و سامعین، محرم الحرام دی ابتدائی اور بعض روایات کے مطابق یکم محرم الحرام والے دن سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی، اور بعض روایات کے مطابق اگر موٹر چھوٹر چل دی ہو بند کر دو پھر چلے گئے سارا کچھ ایتھوں کو مسئلہ بہرحال توجہ کرے تسی ادھر ویکھو بس چھڈو چل گیا تد بھی ٹھیک ہے نہ چلیا تے اللہ دی سپرد دے بیٹھے تے آ گئے انشاءاللہ ادھر دھیان کرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یار سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی، اور 10 محرم الحرام بعض تاریخی روایات کے مطابق 10 محرم الحرام والے دن نواسہ رسول سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔ توجہ کرے آجے، ساڑھے معاشرے دے اندر یہ عام ہے کہ بعض لوگ ایسے نے جڑے لوگ سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت اور سیرت نو تے بیان کر دینے، لیکن سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی سیرت نو نال بیان نہیں کر دی، اور معاملہ تو طول پکڑ دے۔ حالان سیدنا حسن رضی اللہ تعالی عنہ بھی نبی پاک دے نواسے نے، اور سیدنا حسین بھی نبی پاک دے نواسے نے رضی اللہ تعالی عنہما۔ حضرات و سامعین، مسند احمد نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے، اگرچہ بعض علماء کے مطابق اس روایت کے اندر کلام ہے، بس توجہ میرے ولی کرے آجے۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے تے نبی علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے تے سیدنا علی المرتضیٰ نو آکھیا میرا پتر میرے کولے لے کے آؤ۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے کولے لے کے آئے، فرمایا حسن دا نام کی رکھیا؟ اس بچے دا نام کی رکھیا؟ یا رسول اللہ اس بچے دا نام حرب رکھیا۔ ادھر توجہ میرے ولی پوری طرح کرے آجی، اس بچے دا نام حرب رکھیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے حرب دا معنی ہے جنگ جو، اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ شروع تو بڑے بہادر سن، اور جنگ نو بڑا یعنی لڑائی اور بہادری اسلام دے واسطے پسند کر دے سن، اس وجہ تو پتر دا نام بھی حرب رکھے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نام حرب نہیں بل ہوا حسن، بلکہ ان دا نام حسن ہے۔ سیدنا حسن تو بعد حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے، نبی علیہ الصلوۃ والسلام دوبارہ تشریف لے کے آئے، نبی علیہ الصلوۃ والسلام نے پوچھا فرمایا کی نام رکھے ہے؟ فرمایا ان دا نام حرب رکھے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا حرب نہیں بلکہ بل ہوا حسین، اس بچے دا نام ہے حسین۔ میں انشاءاللہ تسا احباب کے سامنے جڑی بات بیان کرنی وہ یہ ہے کہ اگلے خطبہ جمعۃ المبارک کے اندر کلے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور صحیح مستند روایات کے مطابق واقعہ کربلا جنہوں واقعہ کربلا بھی کیا جاندے وہ انشاءاللہ بیان ہوئے گا آج دی خطبہ جمعۃ المبارک کے اندر۔ میرے پیغمبر دے دونوں نواسے سیدنا حسن اور حسین دے بارے مشترکہ احادیث مبارکہ دے اندر صحیح سند دے نال
جڑیاں روایات آئیاں نے وہ روایات اور وہ قصے تو صحابہ سے سامنے بیان کرنے نے. لو جی توجہ میری طرف رکھیا جے مڑا جیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دونوں نواسیاں دا نام خود رکھیا. ہن دوسری بات کتنا پیارے نبی پاک نو حدیث پاک سنن نسائی دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے دونوں نواسیاں دی طرفوں دو مینڈے ذبح کیتے. یعنی دو مینڈے انہاں دے عقیقیاں تے سیدنا حسن دے عقیقے کیتے 2 مینڈے اور سیدنا حسین دے جدوں عقیقے کیتے 2 مینڈے. یعنی نبی پاک نے پیار دے اندر خود عقیقے انہاں دے خود دیتے نے. تیسری حدیث پاک توجہ کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اتنا پیار ہے اور سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی ولادت کدو ہوئی ہے؟ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ فتح الباری دے اندر امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ بیان کردے نے کہ 3 ہجری اور اسی طرح رمضان مبارک دے مہینے دے اندر سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے اور سیدنا حسین 1 سال تو بعد تقریباً 1 سال تو بعد شعبان دے مہینے دے اندر 4 ہجری دے اندر پیدا ہوئے. توجہ کریا جے قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ رحمت للعالمین دے اندر بیان کردے نے کہ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ رمضان المبارک دی 15 تاریخ 3 ہجری دے اندر پیدا ہوئے اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ شعبان دی 5 تاریخ 4 ہجری دے اندر پیدا ہوئے. اور سیر اعلام النبلاء دے اندر امام ذہبی رحمت اللہ علیہ نے جڑا قول نقل کیتا امام ذہبی رحمت اللہ علیہ بیان کردے نے کہ سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ بین الحسن والحسین فی الحمل طہر واحد. حسن اور حسین رضی اللہ تعالی عنہ دے درمیان صرف ایک طہر دا فرق سی. سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ آسان الپاک دے اندر 15 رمضان المبارک 3 ہجری 625 عیسوی سیدنا حسن رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے اور اسی طرح 5 شعبان المبارک 5 شعبان 4 ہجری اور 626 عیسوی سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے. اللہ تبارک و تعالی کو دعائے میں ابتدا دے اندر دعا کرا اللہ تبارک و تعالی رحمتاں دا نزول فرمائے. اللہ پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام تے جڑے نواسے نے انہاں نواسیاں نو اللہ تبارک و تعالی اپنے جنت دے اندر رحمتاں اور برکتاں دے نال اللہ تبارک و تعالی انہاں دی قبر تے بھی کروڑوں رحمتاں برکتاں دا نزول فرمائے. توجہ کریا جے او بند کر کے چلاؤ جڑا لگیا ہویا وا سولر چلان والا انہوں بند کر کے چلاؤ پھر چلے گا. بہرحال ادھر توجہ کریا جے اللہ رب رحمان دا قرآن مالک ارض و سمان قرآن کے اندر اعلان فرمایا. اللہ دا قرآن سورہ احزاب آیت نمبر 33 مالک ارض و سمان دا قرآن اللہ خالق کائنات میں قرآن دے اندر اعلان فرمایا. مالک کائنات دا قرآن اعلان کرے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا. مالک کائنات نے فرمایا انما یرید اللہ بے شک اللہ پاک چاہتے نے میرے اللہ دی پسند ہے لیذہب عنکم الرجس تاکہ اللہ پاک تواڈے تو ناپاکی نو دور کر دین. کنہ تو اہل البیت اے گھر والےو اے اہل بیت. نبی پاک علیہ الصلوۃ والسلام اے جڑی آیت مبارکہ نو پیچھے لے کے اگے تک پڑھیے مکمل آیت مبارکہ پڑھیے تے سمجھ آندی ہے. مالک کائنات نے جڑی بات بیان کیتی ہے رجس تو مراد ہے اللہ کی بیان کرنا چاہندے نے. اللہ چاہندے نے میں اہل بیت تو نجاست نو دور کر دیواں اہل بیت تو شرک نو دور کر دیواں. اللہ دا قرآن اللہ چاہندے نے اہل بیت تو بے حیائی نو دور کر دیواں یعنی بے حیائی تو اہل بیت نو پاک کر دیواں. اور اس طرح خبرات دی وقار ہے آگے ویطہرکم تطہیرا اور اللہ پاک پاک کر دین اچھی طرح پاک کرنا. حدیث پاک جامع ترمذی دے اندر ہے پہلی فضیلت میرے پیغمبر تے نواسے آندی نبی پاک علیہ الصلوۃ والسلام تے نواسے حضرت حسن تے حضرت حسین میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دے اندر شامل نے. حدیث پاک جامع ترمذی دے اندر ہے اللہ پاک نے جس وقت آیت مبارکہ نازل کی تھی نا نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدہ ام سلمہ تے گھر دے اندر تشریف لے کے آ گئے.
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا حضرت حسن نو پکڑیا تے حضرت حسین نو، ماں جی فاطمہ تے حضرت علی نو پکڑیا تے آمینہ بلال علیہ الصلوۃ والسلام نے نا ایک چادر تے اندر کر کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی. آقا فرماتے نے اللہم ہؤلاء اہل بیتی فاذہب عنکم الرجس وطہرہم تطہیرا. توجہ پوری طرح میری طرف حضرات دی وقار میں اہل بیت دے فضائل بیان کر رہا ہوں. دنیا تے اندر ایسے معاملات بنتے رہندے نے. اللہ پاک نے دنیا بنظام جو بنائے ہی تنگیاں تے مشکلات تے آسانیاں آندیاں ہی رہندیاں نے. توجہ پوری طرح تہاڈی میری طرف ہوئے. اللہ پاک قرآن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی اللہ سونیا اللہم ہؤلاء اہل بیتی. اللہ سونیا حسن و حسین سیدنا علی المرتضی اور سیدہ فاطمہ اللہ سونے اے میری اہل بیت ہے فاذہب عنکم الرجس. اللہ سونے انہاں تو دور کر دے نجاست نو دور کر دے وطہرہم تطہیرا. اللہ انہاں نو پاک کر دے تے اچھی طرح پاک تے صاف کرنا. اللہ انہاں نو اچھی طرح پاک تے صاف کر دے. کندے تو پاک تے صاف کر دے اللہ سونے گناہاں تو اللہ سونے شرک تو پاک تے صاف کر دے بے حیائی تو پاک تے صاف کر دے. آج ایک خبر آپ کے دی وقار ہن توجہ پوری طرح میری طرف رکھیا دے. پتہ کی چلیا اہل بیت دے اندر میرے پیغمبر دا حسن بھی شامل ہے. اہل بیت دے اندر میرے پیغمبر دا حسین بھی شامل ہے. اگلی بات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دوسری بات میرے پیغمبر نو اہل بیت دے نال کتنا پیار ہے. آمینہ بلال نو اپنے دونوں نواسیاں دے نال کتنی محبت ہے. حدیث پاک سی مسلم دے اندر ہے میرے ارتسان پیر و مرشد جناب محمد سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک دن تشریف فرمانے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت مقداد رضی اللہ تعالی عنہ کو بیان کرتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف لے کے آئے نا آمینہ بلال دے کول ایک سفید کلر دا کھچر ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک کھچر تے سوار نے تے میرے پیغمبر تے صحابی نے کھچر دیا مہارا پکڑیاں تے مہارا پکڑ کے لے کے چل کے جا رہے. میرے پیغمبر تیار بیان کرتے آمینہ دلال دی اگے سیدنا حسن تشریف فرمانے میرے پیغمبر دے پیچھے سیدنا حسین تشریف فرمانے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پیغام سونے دینا چاہتے نے آمینہ بلال دنیا کائنات دے لوگو آج کسی دا ماما یا کسی دا چاچا آج کسی دا نانا کوئی دنیا والا بندہ ہے نا جڑا خبر آپ تے دی وقار وہ دنیا والا جڑا بندہ ہے نا وہ کوئی اڈا تریکھنی دا نانا اپنے پتر نو بٹھان دے نواسے نو بٹھان دے تے اڈے تریکھنی دی کسی دکان تے لے جان دے یا ان کر کے نہر تے پھران واسطے لے جان دے. لیکن واہ حسن و حسین تہاڈیاں عظمتاں تے کیا کہنے سواری آمینہ بلال دی سوار میرا پیغمبر ہے تے مدینہ المنورہ دیاں گلیاں نے آمینہ بلال پیار دے نال چل دے پے نے آمینہ بلال پیار دے نال چکر لگا رہے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پیار تے محبت کرتے پے نے. توجہ کرے آجے میرے ارتسان پیر و مرشد جناب محمد او بھائی نوجوان او جوانو ایتھے اگے آؤ گلاں لگے پے ہیں. اللہ دے بندے جمعے چ بیٹھے تسی کی ہویا سپیکر نہیں چلدا کی ہویا جمعے چ بیٹھے تسی کوئی مطلب گپ شپ تے نہیں لا رہے گے. توجہ کرو ادھر میری طرف میں کچھ گلاں کر رہا تسی آپ دے دھیان گلاں تے لگے ہوئے کو اللہ تعالی دا ڈر ہونا چاہیے جمعے دا وقت ہے. توجہ کرے اج میرے ارتسان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نو اہل بیت دے نال کتنا پیار ہے. آمینہ بلال نو اہل بیت دے نال کتنی محبت ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرمانے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی اہل بیت دے نال اور سیدنا حسن تے قبر تے حسین دے نال کتنی محبت تے کتنا پیار کریا کرتے ہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام اینڈ کر کے خطبہ ارشاد فرما رہے نے. ایک دن خطبہ ارشاد فرماندے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نظر پئی ہے. حدیث پاک جامع ترمذی دے اندر ہے جدو آمینہ بلال دی نظراں پئیاں تے سامنے میرے پیغمبر نے ویکھیا آمینہ بلال دے دونوں نواسے سیدنا حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہما اے دونوں نواسے لال کلر دا سرخ رنگ دے جوبے پائے نے تے جوبے تھوڑے جے لمبے نے گرتے آ رہے نے کدی اڑتے نے کدی گرتے نے کدی اڑتے نے کدی گرتے نے. جدو آمینہ بلال دی نظراں پئیاں میرے پیغمبر
پیغمبر کتنے بے قرار ہو گئے. آمینہ بلال ایوی تے کہہ سکتے سن میں تے پیار تے محبت نال یہ کیا کرنا. آمینہ بلال سنیا ایوی کہہ سکتے سن ابو بکر اٹھو تے میرے نواسیاں نو پکڑو. آمینہ بلال ایوی کہہ سکتے سن علی اٹھو تے اپنے لال نو پکڑو. میرے پیغمبر اٹھتے میرے پیغمبر چاندے تے بھی کہہ سکتے سن. حدیث نو جڑے بیان کرنے والے راوی نے اٹھو تے میرے نواسیاں نو پکڑو. نہیں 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 بلکہ میرے پیغمبر دی محبت دا کی عالم ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیار دا کی عالم ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام میرا پیغمبر خطبہ ارشاد فرما رہے ہیں آمینہ بلال آپ اتر کے چلے گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حسن تے حسین نو پکڑیا تے آمینہ بلال نے اپنے سامنے لیا کے بٹھا دیتا. آج ایک خبر پہ دی وقار اتنا پیار آمینہ بلال نو اپنے نواسیاں بلال ہے. پھر اللہ پاک نے بنڈا میں ایسیاں بنائیاں. حدیث پاک مسند احمد کے اندر ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر دا پہلا نواسا حضرت حسن رضی اللہ تعالی عنہ سینے تو لے کے سر تک انہاں دی مشابہت آمینہ بلال دے نال ملدی سی. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دوسرا نواسا حضرت حسین رضی اللہ تعالی عنہ سینے تو لے کے دے پیراں تک آمینہ بلال دے نال مشابہت ملدی سی. میں تے محبت دے نال نے کیا کرنا حضرات پہ دی وقار آدھے کوئی آگتے بچہ پیدا ہوئے اے فلاں نانے تے گیا ہے فلاں مامے تے گیا ہے فلاں دادے تے گیا ہے اندیاں لتاں اپنے باپ دی طرح نے اندے ہاتھ فلاں دی طرح نے. آپ پیغمبر تے نواسیوں کیا کہنے تو آڈی عزت دے کیا کہنے تو آڈی عظمت دے. مدینے تے اندر میرے پیغمبر تے یار بیکتے گونگے مدینے تے لوگ بیکتے گونگے تے کہندے گونگے یار کٹا سونا ہے حسن ہے تے کٹا سونا ہے حسین ہے جڑے گئے نے تے چکاں تے پیر تے گئے نے جنہ تا جسم کیا ہے تے آمینہ بلال تے گیا ہے. آگے خبر آپ پہ دی وقار ہے تائیت میں کیا کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام تے نواسیاں دے بارے محبت تے پیار تے بول میں نے بولیا کرنا کہ محبوب نبی تے نواسیاں دا شان نرالا ہے. محبوب نبی تے نواسیاں دا شان نرالا ہے. بڑا جنت دی شہزاد آتا رتبہ آلہ ہے. اچھی کو سبحان اللہ. میرے پیغمبر دے نواسیاں دا شان آلہ ہے یا نہیں؟ بالکل ہے. ساڈا کیتا ہے تے اسی اہل بیت نال پیار کرنے اور میں مغالطے دور کرنا چاہنا پیغام دینا چاہنا. محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے. بڑے جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے. کون پیغمبر دے نواسے؟ ہیر موتی اے انمول نانی تے باغ تے پھل ای خوشبواں والے گل ہیرے موتی اے انمول نانے تے باغ تے پھل نانے تے باغ تے پھل یہ شان مقام عطایا بھئی اللہ تعالی. محبوب نبی تے نواسیاں دا رتبہ آلائے تے محبت تے پیار ہے. کتنا پیار ہے. ابو بکر چلالو چاوے ابو بکر چلالو چاوے سونا عمر بھی سینے لاوے عثمان بھی بادی جاوے. اے میں جھوٹ بولندہ اے لوگو اے رافضی کا لائے. محبوب نبی تے نواسیاں دا رتبہ آلائے. آج ایک بار آپ کے دیوکار کتنا پیار کتنی محبت ہے. توجہ پوری طرح میری طرف ہے. میرے ارتسان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. ادھر ویکھیا جے محبت دا معیار پیار دا معیار ہے. آمینہ بلال علیہ السلام میرے پیغمبر نے پیار ان کر کے کی تھا. آمینہ بلال نے محبت ان کر کے کی تھی. میرے پیغمبر نے چار طرح دے الفاظ استعمال کیتے چار طرح دے. توجہ کرے آج ایک حدیث پاک ابن ماجہ کے اندر ہے. پہلی حدیث پاک سے پہلے الفاظ میری طرف دیکھیا جے نبی پاک علیہ السلام نے فرمایا. آمینہ بلال فرماتے نے آقا فرماتے نے فرمایا من احب
احب الحسن والحسین فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے پیغمبر نے نام لے کے آکھیا تے آکھیا پتہ کی ہے ترجمے تے غور کریا جے تے تھوڑا تھوڑا فرق تیرے سامنے رکھنا چاہنا. انہاں ساریاں حدیث مبارکہ کے اندر پیغمبر تے پیغامات کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں من احب الحسن والحسین. آقا فرماتے ہیں جڑا بندہ حسن نال پیار کرتے تے حسین نال پیار کرتے فقد احبانی فقد احبانی فقد احبانی. او حسن تے حسین نال کلے نال پیار نہیں کردا او میں محمد دے نال بھی پیار کردے ومن ابغضہما فقد ابغضنی. جڑا انہاں دونوں دے نال بغض رکھتا ہے نا آقا فرماتے ہیں کلا انہاں دے نال بغض نہیں رکھتا بلکہ میں محمد دے نال بھی بغض رکھتے ہیں. تے دوسری حدیث پاک ہے توجہ پوری طرح میری طرف ہے حدیث پاک مسند احمد کے اندر ہے اے حدیث پاک سے الفاظ نوٹ کرے آجے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من احبہما فقد احبانی. جڑا بندہ انہاں دونوں نال پیار کر دے نا وہ میرے نال پیار کر دے ومن ابغضہما فقد ابغضنی. تے جڑا انہاں دونوں دے نال بغض رکھتا ہے نا آقا فرماتے ہیں وہ میرے نال بغض رکھتے ہیں. آقا جی دونوں کیڑے نے آقا جی کنہ دے بارے الفاظ ارشاد فرمائے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں یعنی حسنا و حسینا یعنی حسنا و حسینا. بلکہ میرے پیغمبر اے دو حدیث مبارکہ دی نظر کے اندر ہے اے جاکاں تے غلط نہیں ہوئے گا. آقا فرماتے ہیں جڑا بندہ انہاں دونوں دے نال پیار کردے او بندہ انہاں دونوں دے نال نہیں بلکہ تیسرے محمد دے نال بھی پیار کردے صلی اللہ علیہ وسلم. تے جڑا بندہ انہاں دونوں دے نال بغض رکھتے ہیں نا کلے انہاں دونوں دے نال نہیں بلکہ میں محمد دے نال بھی بغض رکھتے ہیں. اور تیسری حدیث پاک ہے تے ذرا تھوڑا جا عنوان نو بدلیے تھوڑا جا حدیث سے غور کریے توجہ کرے آجے حدیث پاک مسند ابن ابی شیبہ کے اندر ہے ایک ہے مصنف ابن ابی شیبہ ایک ہے مسند ابن ابی شیبہ. اے جڑی حدیث پاک مسند ابن ابی شیبہ کے اندر ہے ذرا درود پاک پڑھو تے ٹھنڈ پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن آمینہ بلال نماز کروا لگے نے. دھیان کرے آجے میرے پیغمبر نو کتنا پیار ہے اپنے نواسیاں دے نال. آمینہ بلال ایک دن نماز کروا لگے نے نا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر نے اپنے دونوں نواسے سیدنا حسن تے سیدنا حسین رضی اللہ تعالی عنہما آمینہ بلال نے قریب بٹھا لینے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نماز شروع کی تھی ادھروں آمینہ بلال سجدے دے اندر چلے گئے تے جدوں میرا پیغمبر سجدے دے اندر گیا نا آمینہ بلال دے دونوں نواسے میرے پیغمبر دی کمر مبارک تے چڑھ گئے تے نبی پاک دے نال کھیڈنا شروع کر دیتا. جدوں میرے پیغمبر تے صحابہ دی نظر پئی نا تے صحیح میرے پیغمبر تے صحابہ کرام نے ارادہ کیتا سیرو کیے حسن تے حسین نو کہ آمینہ بلال نو نہ تنگ کیتا رہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں ارادے دا میرے پیغمبر نو علم ہویا نا تے آمینہ بلال نے اشارہ کیتا نہیں حسن نو کچھ نہیں آکھنا حسین نو کچھ نہیں آکھنا. آمینہ بلال نماز تو فارغ ہوئے نے تے میرے پیغمبر نے اپنے دونوں نواسے اپنی گود مبارک دے اندر پیار نال بٹھا لینے تے آمینہ بلال نے جڑی بات عرض کی تھی ادھر ویکھیا جے جڑی گل میرے پیغمبر نے ارشاد فرمائی آقا فرماتے نے من احبانی فلیحب ہاتین من احبانی پیچھے فرمایا جڑا بندے نہ دونوں نال پیار کرتے ہیں او محمد دے نال پیار کرتے. ایتھے آقا نے فرمایا من احبانی فلیحب ہازین من احبانی فلیحب ہازین. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ میرے نال پیار کرتے او انہاں دونوں نال پیار کردا ہے.
جڑا بندہ میرے نال پیار کرتے انہوں چاہیے میرے دونوں نواسیاں نال پیار کرے. ہن دھیان کریا جے تیسری حدیث پاک اسے عنوان تے بلکہ چوتھی حدیث پاک اسے عنوان تی چوتھی حدیث پاک میرے ارتسان پیرو مرشد جناب محمد. ادھر ویکھیا جے نبی پاک نے ایک دعا دیتی. دعا لینا چاہندے ہو نبی پاک دی؟ وہ بول دے نہیں لینا چاہندے ہو انشاءاللہ. وہ یار کوئی کہندا میں فلاں ولی کولو دعا کرو، فلاں بابے کولو کروائی، دادے کولو کروائی، فلاں امام کولو کروائی، فلاں پیر کولو کروائی. یار کڈی سونی گل ہے کیسے آمینہ دے لال دی دعاواں دا مستحق بن جائے ہے. تے ادھر ویکھیا جے دعا پتہ کہنے میرے پیغمبر نے دیتی. دھیان کریا جے حدیث پاک مسند احمد کے اندر ہے میرے ارتسان پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ایک دن آمینہ بلال میرے پیغمبر پیار کرتے پینے اپنے نواسیاں بلال تے نبی پاک علیہ السلام نے دعا دیتی اللہم انی احبہما اللہم انی احبہما اللہ میں انہاں دونوں تنال پیار کرنا وا فاحبہما اللہ میں انہاں دونوں تنال پیار کرنا وا تے اللہ سونیا تو بھی انہاں دونوں تنال پیار کر وَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا. ایک ہے دعا پہ کلمہ پہ انہیں دعا دے الفاظ وَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا وَأَحِبَّ مَن يُحِبُّهُمَا. اللہ میں مینہ نال پیار کرنا اللہ تو مینہ تنال پیار کر تے اگے امینہ تلال کی فرمارے نے اللہ سونے جیڑا انہ نال پیار کرے اللہ ان دے نال تو ہی پیار کر اللہ ان دے نال بھی پیار کر تے درہ گواہی پایا جے سارے اللہ سونے بے شک آکھیا دے اللہ سونے اسی حسن نال بھی پیار کرنے ہیں تے حسین نال بھی پیار کرنے ہیں. اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہی اللہ ساڑھے نال تو پیار کر اللہ ساڑھے نال تو پیار کر رہے. نبی پاک دی دعائے پریشان ہوئے بیٹھے ہو لو جی توجہ پوری طرح میری طرف میرے پیغمبر کتنا پیار کریا کرتے ہیں آمینہ بلال کتنی محبت کریا کرتے ہیں. حدیث پاک مجمع الزوائد کے اندر ہے میرے پیغمبر نو اپنے نواسیاں بلال کتنا پیار ہے. کیا رے آئی تھے نا گھر دے اندر ہوئی ہے نا بچے ہون چھوٹے چھوٹے دادا ہوئے نانا ہوئے ہے تے بڑے پیار دے نال ہے دادا نانا بچیاں نو بٹھاندا ہے پیٹ تے کھڈاندا ہے تے انج نا نبی پاک علیہ السلام ایک دن سواری بن گئے تے سیدنا حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک دے اوپر سوار ہو گئے. سبحان اللہ کیا منظر ہوئے گا. مجمع الزوائد کے اندر حدیث ہے نبی پاک علیہ السلام تے سوار ہوئے نا تے نبی علیہ السلام دے یار کوڑ کھڑوتا ہے کہ صحابی تے دیکھ کے سیدنا حسن تے حضرت حسین نو کہنے لگا یار سواری کیڈی سونی ہے تہاڈی سواری کیڈی سونی ہے تے نبی پاک علیہ السلام نے سنیا تے آقا فرماندے نے او یارا کلی سواری نہیں سونی سوار ہون والے دونے نواسے بھی سونے کلی سواری نہیں سونی یہ سوار ہونے والے دونے نواسے بھی سونے نے. اتنا پیار میرے پیغمبر علیہ السلام کریا کر دے. اللہ ساڑھے دل دے اندر اہل بیت دی محبت پیدا فرما اچھی آنکھو آمین یار اللہ پیدا فرما. توجہ کریا دے آئیے خبر آپ پہ دی وکارتا ہی تمہیں کیا کرنا نبی کے پسینے سے پھول بنتے گئے انہی کے نقش قدم سے اصول بنتے گئے. ارے دیکھ زہرا کے بچوں کی شان جن کی سواری خود رسول بنتے گئے. آگے خبر آپ پہ دی وقار ہے وہ کہ آگا سنو حسین دیا شانا کہ آگا سنو حسین دیا شانا سارا جاگ گئے جس دا دیوانا زغرا دیا اکھیاں دا نور دوے ہے درتی ٹگرت پارے نے اصحاب نبی دے پیارے نے اور جنت تن من دین دوارے نے اصحاب نبی دی پیارے نے. توجہ پوری طرح میری طرف ہے میں گلنا تیرے سامنے دیادہ کرنا چاہنا پیغمبر دی اہل بیت دے بارے آمینہ بلال کتنا پیار کریا کرتے ہیں میرے پیغمبر کتنی محبت کریا کرتے ہیں. نبی پاک علیہ السلام حدیث پاک سی البخاری دے اندر ہے آمینہ بلال نے اپنے نواسیاں تے اوصاف بیان کیتے ہیں. آقا
آقا فرماتے نے گما ریحانتا یا من الدنیا، آقا فرماتے نے حسن و حسین نے نہ جڑے یہ دونوں کی میرے پھول نے دنیا تے پھول نے تے دوسری حدیث سے کلمات آقا فرماتے نے دونوں میرے پھول نے نا انہاں دونوں پھلاں نو میں سنگیا کرنا پیار تے محبت دے نال تے دوسری حدیث پاک جامع ترمذی دے اندر ہے آمینہ بلال نے صفتاں بیان کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے نے الحسن والحسین سید شباب اہل الجنہ سید شباب اہل الجنہ سید شباب اہل الجنہ آقا فرماتے نے قسم تے حسین جنتی نوجواناں تے سردار نے جڑے نوجوان جوانی دے عالم دے اندر ہے اس دنیا تو چلے جاندے نے نا آقا فرماتے نے قسم تے حسین کل قیامت والے دن جنت دے اندر انہاں دی سرداریاں کرن گے انہاں تے سردار ہون گے آئیے گھبراتے دیو کر ہو رکھے چلیے تے پیار آمینہ بلال نو کتنا محبت میرے پیغمبر نو کتنی ایک دفعہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری بات کا توجہ کرے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام آج میں سوچیا سی تقریباً ایک پونے گھنٹے دے اندر خطبہ ملا کے اشعار ملا کے اہل بیت دی شان دے اندر 25 احادیث مبارکہ بیان کرنیاں نے ذرا تیزی دے نال جلدی اللہ دی توفیق و رحمت دے نال 18-19 احادیث مبارکہ ہو چکیاں نے ذرا اور با حوالہ ہر روایت دی سند دا میں ذمہ دار ہاں ایک روایت دی سند دا اور حوالے دا میں ذمہ دار ہاں لیکن ایک بات یاد رکھیا جے کسے کہانیاں تے اسی قائل نہیں سانو کوئی آکھے جی اس وجہ تو پیار کرو فلاں میں روایت دیکھی اور روایت کے اندر اگرچہ ذوق ہے لیکن فلاں نہیں بلکہ ساڈے گا صحیح سند کے اندر دین ہے میں پیغام تیرے سامنے رکھنا چاہنا حدیث پاک مجمع الزوائد کے اندر کیڑیاں محبتات تے پیار میں پیغمبر تا اپنے پیغمبر دی اہل بیت نال پیار کرا میرے اور تسلیم ویر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن سیدنا ابو ہریرہ حدیث راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ایک سفر تے جا رہے نے میرے پیغمبر دے نال میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ بھی تشریف فرما نے تے سیدہ فاطمہ پہ نال میرے پیغمبر دے دونوں نواسے سیدنا حسن تے سیدنا حسین رضی اللہ تعالی عنہما یہ بھی دونوں شامل نے توجہ میری طرف کرے آجے آمینہ بلال چلنے ہیں رسے دی اندر ہے میرے پیغمبر نے کی ویکھیا بچیاں تے رون دی آواز آ رہی ہے بچے روندے پے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جلدی چلدے آ گئے آمینہ بلال آ کے میرے پیغمبر نے فرمایا فاطمہ خیر تے گئے نا میرے پتر کس وجہ تو رو رہے نے ابا جان پانی موجود کوئی نہیں قسم تے حسین نو پیاس لگی ہے پانی موجود کوئی نہیں حسن تے حسین نو پیاس لگی ہے ذرا دیکھیا جے تو آ کے قسم تے حسین مشکل کشا میں آقا سونیا جندے تے مشکل آ رہے وہ مشکل کشا نہیں ہویا کرتا جندے تے آپ جنوں حاجت پہ جائے جنوں پانی دی حاجت پہ جائے وہ حاجت روا نہیں ہویا کرتا میرے اللہ نو پانی دی ضرورت کوئی نہیں میرے اللہ نو کھان دی ضرورت کوئی نہیں اس وجہ تو میں مشکل کشا بھی منیا تیرا بنو منیا میں حاجت روا بھی منیا تے اپنے اللہ نو منیا لیکن عقائد دی گلاں ایک پاسے میں جڑی گل تیرے سامنے رکھنا چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں میرے صحابہ کرام اپنے مشکیدیاں کے اندر نظر دوڑاؤ نا شاید کسے کو پانی مل جائے پانی دی قلت دے دن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار این کر کے پانی لب دے پے نے مشکیدیاں کے اندر ہے ہاتھ مارے ایک سا یا رسول اللہ پانی موجود کوئی نہیں آمینہ بلال علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاطمہ این کر میرے نواسے نو میرے قریب کر سیدہ فاطمہ نے میرے پیغمبر نو سیدنا حسن پکڑا دیتے ہیں آمینہ بلال نے سیدنا حسن نو پکڑیا تے پکڑ کے میرے پیغمبر نے اپنی زبان مبارک نکالی ہے تے زبان نکال کے میرے پیغمبر نے اپنے نواسے تے منہ دے اندر داخل کر دیتی ہے حدیث سے الفاظ جدو سیدنا حسن نے آمینہ بلال
پلال دی زبان نو چوسیا پھر میرے پیغمبر نے دوسرے نواسے نو پکڑیا سیدنا حسین نو آمینہ پلال نے پکڑن تو بات اپنی سیدنا حسین نو پکڑ کے میرے پیغمبر نے اپنی زبان مبارک نکال کے پیارے حسین دے منہ دے اندر داخل کر دیتی ہے حضرت ابو ہریرہ بیان کرتے نے آمینہ پلال دی زبان چوسن دی دیر سی اللہ پاک نے حسن دیاں بھی بھکھاں تے پیاساں دور کر دیتیاں نے تے حسین دیاں بھکھاں تے پیاساں بھی دور کر دیتیاں نے میں تے کیا کرنا اے اولو آپ جڑا ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ شفاواں عطا کر دے اے میرے پیغمبر دا اولو آپ ہے جڑا عبداللہ بن عتیق دی لت تے لگ جائے اللہ عبداللہ بن عتیق نو شفاواں دے دے اے تے اولو آپ ہے جڑا میرے پیارے شیر خدا دیاں اکھاں وچ پے جے اللہ نو شفاواں عطا کر دے اے تے سونیا اولو آپ ہے جڑا جابر دی ہانڈی چ پے جائے تے کنالی چ پے جائے اللہ ہانڈی بھی ودا دے تے روٹیاں بھی ودا دے اے میرے پیغمبر دا لواب سینہ توجہ آخری گدی سے پاک ہے پھر میرے پیغمبر تے یاراں نے ویکھیا آمینہ بلال نو پیار کر دیا پھر اون جی پیار کیتا پھر اون جی محبت کیتی پھر اوہی پیغام دیتا حدیث پاک مجمع الزوائد کے اندر ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی آخری گلاں توجہ میری طرف ہے ایتھے کہ میں تھوڑا جا پیغام دینا چاہنا سیدنا حضرت حسین دی عظمت بھی بیان کرنا چاہنا تے عقیدے دی گل بھی تیرے نال شیئر کرنا چاہنا حضرت قسم تے حضرت حسین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر ہے حدیث پاک مجمع الزوائد دے اندر ہے چادراں منگوان تو بات ہے پیارے عمر بن خطاب نے جڑیاں چادراں صحابہ کرام دے اندر تقسیم کر دتیاں جدوں صحابہ کرام دے اندر تقسیم کیتیاں نا واری آ گئی میرے پیغمبر تے نواسیاں دی واری آ گئی پیارے قسم تے پیارے حسین دی رضی اللہ تعالی عنہما نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دیواری آئی نا تے سیدنا عمر بن خطاب نے ایک بندہ روانہ کیتا یمن دی طرف یمن دا کپڑا جویں ساڈے فیصل آباد دا کپڑا مشہور ہے نا ادو یمن دا کپڑا بڑا مشہور سی حضرت عمر بن خطاب نے ایک بندہ روانہ کیتا کہ جاؤ یمن دے اندر چلے جاؤ تے یمن دے اندر پیارے قسم دے واسطے تے پیارے حسین دے واسطے اسپیشل قسم دا کپڑا لے کے آؤ نا حدیث سے الفاظ ہے یہ بندہ اسپیشل یمن دے اندر گیا ہے تے نواسیاں دے واسطے اسپیشل کپڑا لے کے آیا تے پیارے عمر نے کپڑا حوالے کیتا تے نال کی فرمایا آل تابت نفسی عمر کون تیرے دل نو سکون پہنچیا ہے جدو نواسیاں تے حق دے مطابق نواسیاں تی شان شام دے مطابق انہاں تک کپڑے پہنچ چکے نے نہیں ہور حوالہ تیرے سامنے رکھنا چاہنا اور میں تینوں دسنا چاہنا آج کوئی چالوی تے منن والا آج کوئی مرزئی تے منن والا صحابہ تے اہل بیت دے درمیان ونڈا پاوے میں پیغام دینا چاہنا کاش مردی نے جڑیاں روایتاں اے امت دے سامنے رکھنیاں ہوندیاں جنگ صفین تے جنگ جمل تے بڑی بیان کرتے ہیں حالانکہ خود نو عبور کوئی نہیں آج دے نوجوان نو پتہ کوئی نہیں اصلیت دا لیکن گلاں سنن دے باوجود باسی مرتے جیلمی نے انجات دیتا ان دے پیچھے چل پیا کاش ہے جڑیاں گلاں بھی کوڑ کردا کاش ہے بھی گلاں امت تک پہنچاندا حدیث پاک سنیا حدیث پاک مسند احمد دے اندر ہے مصنف ابن ابی شیبہ دے اندر ہے حسن درجے دی روایت ہے سند دا میں ذمہ دار ہاں میرے پیغمبر دا یار ہے سونا یار ہے پیارا یار ہے تے مظلوم یار سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میں پیار دی گل کرنا چاہنا میں محبت دی گل کرنا چاہنا اور پلے بن کے لے جاؤ بات سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ این کر کے سیدنا حسن آپ میرے پیغمبر تے نواسے نے اپنے قریب بلائے تے سیدنا حسن نو عزت تے پیار دین تو بعد کہنے لگے اے میرے پیغمبر تے نواسے آج تینوں ایسا انعام دیواں گا آج تینوں ایسا تحفہ دیواں گا جڑا تحفہ تیرے تو پہلے نہ تے کسے نو عرب دے اندر ملیا ہے تے نہ میں معاویہ تیرے تو بعد کسے نو عرب دے اندر دیواں گا وہ تحفہ کیے سیدنا امیر معاویہ نے 4 لاکھ درہم یا دینار 4 لاکھ درہم یا دینار نکالے نے تے نکال کے حضرت حسن دے حوالے
حوالے کر دیتے نے لے حسن میری طرف پیار ہے لے حسن میری طرف محبت ہے لے حسن میری طرف عطیہ ہے پیارے حسن نے پکڑیا تے قبول کیتا تے حضرت امیر معاویہ نے تحفہ دے کے تے پیارے حسن نے تحفہ قبول کر کے پیغام دیتا دنیا کائنات دے لوگوں جتنے بھی لوگ تاریخی روایات نو لے کے پیغمبر تے صحابہ تے اہل بیت دے درمیان ان کر کے حضرات دی وقار اختلاف پیدا کر کے امت دے سامنے پیش کر رہے لیکن اللہ کا قرآن سچا رحماء بینہم رحماء بینہم پیغمبر تے صحابہ تے پیغمبر دی اہل بیت آپس سے اندر پیار کرنے والے ہیں آپس سے اندر محبت کرنے والے ہیں آج یہ خبر آپ تے دی وقار ہے میں اپنے عقیدے دا اظہار کرا تے گل ختم کرا حسن و حسین جنتی جنتی سارا گرانا پریشان ہوئے بیٹھے ہو کوئی ہے اندی اندر کوئی ٹینشن حسن و حسین بھی جنتی ہے حسن بھی جنتی حسین بھی جنتی تے اہل بیت بھی جنتی اور لوکی تے اگے کہنے وہابی نہیں مانتے تے تسی پریشان ہوئے بیٹھے ہو حسن اور حضرات دی وقار لیکن ایک بات یاد رکھنا اہل حدیث صلی اللہ کی توفیق میں اپنے عقیدے دا اظہار برملا کریا کرنا بغیر ٹینشن لیا بغیر پریشان ہویا میرے پیغمبر دی اہل بیت دے نال اہل حدیث دا عقیدہ ایک ہے عقیدے دے اندر کوئی کمپرومائز نہیں عقیدے دے معاملے پہ اندر کوئی ذرہ برابر بھی کمپرومائز نہیں عقیدے دے بھائیو اپنے اندر عقیدے دے معاملے پہ اندر غیرت پیدا کرو غیرت پیدا کرو غیرت پیدا کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار آج کوئی آکھے اے جی حسن و حسین نو نہیں مانتے وجہ کی ہے اے پیارے حسن و حسین یا حسین مدد نہیں کہندے یا حسن نو مشکل کشا نہیں آکھتے حسین نو مشکل کشا اس وجہ تو منکر نے کیونکہ تعزیہ نہیں نکالتے اس وجہ تو منکر نے ماتم نہیں کرتے اس وجہ تو منکر نے سبیلہ نہیں لاندے اس وجہ تو منکر نے فلاں کام نہیں کرتے لیکن میں پیغام دینا چاہنا اگر انکار دا ایک ہی معنی تعزیہ نکالنا اگر انکار دا معنی ماتم کرنے پھر علل ایران سانو منکر آگ لیکن ایک بات یاد رکھی میرا عقیدہ او عقیدہ جڑا حسن و حسین دا عقیدہ میرا عقیدہ او عقیدہ جڑا اہل بیت دا عقیدہ میرا عقیدہ او عقیدہ جڑا میرے پیغمبر تے اصحاب دا عقیدہ پھر یاد رکھی اگر تو آکے حسن و حسین جنتی ہے میری اکھیاں تے تارے میں منن واسطے تیار ہاں تیرے تو پہلے منن واسطے تیار ہاں اگر تو آکے آپ بھی اللہ نانا بھی اللہ باپ بھی اللہ ماں بھی اللہ میں منن واسطے تیار لیکن گل عقیدے دی آئے تو آکے مشکل کشا آگ تو آکے حاجت روا آگ پھر یاد رکھی میرا عقیدے گج کے بولے آجے رب تو علاوہ کوئی مشکل کشا ہو سکتا اور اللہ تو علاوہ کوئی حاجت روا بھی ہو نہیں سکتا ادھر توجہ کرے آجے گل ختم کریے حسن و حسین جنتی ادھر ویکھیا جے شیر دے اندر عقیدت تے پیار تے محبت بیان ہوندا پیا ہے ذرا ویکھیا جے اور عقیدے دا وی اظہار ہوندا پیا ہے میں اللہ دی توفیق و رحمت دے نال کدی او شعر وی نہیں پڑھے جڑے گانیاں دی طرز تے ہون تے قوالیاں دی طرز تے ہون تے کدی او شعر وی نہیں پڑھے جڑے اشعار شریعت دے خلاف ہون جو پڑھاں جو بیان کراں ذمہ دار اور علل اعلان ذمہ دار اللہ دی توفیق و رحمت دے نال حسن و حسین جنتی جنتی سارا کرانا حسن و حسین جنتی جنتی سارا کرانا ادھر ویکھیا جے منکر علی رسول تے منکر علی رسول تے دوزخ دے وچ گئے جانا حسن و حسین جنتی جنتی سارا کرانا تے اگلی بات زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی زہرا دی گودی اندر پرورش جنہاں نے پائی حیدر دے دل دے جانی جانے ساری خدائی صدیق موٹ چایا ویکھ
ویکھو سونا یارانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانا اور حسن و حسین کھیڈن آقا بنے سواری توجہ حسن و حسین کھیڈن آقا بنے سواری صحابہ تے اہل بیت دی پکی تے سچی یاری ہر ویلے پڑھتے رہندے ہر ویلے پڑھتے رہندے قرآن دا ترانہ حسن و حسین جنتی جنتی سارا گھرانا جڑا قرآن دا منکر ہے اہل بیت دا منکر ہے پیغمبر دی ازواج دا منکر ہے پیغمبر تے اصحاب دا منکر ہے وہ بندہ جنت جا سکدا نہیں جا سکدا ساڈا عقیدہ اللہ سانو کل قیامت والے دن نبی علیہ الصلوۃ والسلام دے نواسیاں دا ساتھ عطا فرمائے وما علینا الا البلاغ المبین